ہائے ہائے، ایہہ گوری دے کم دیکھو، واہ جی واہ۔ ایہہ فیر پھڑ لئی، فیر پھڑ لئی۔ مقدس دی طبیعت نہیں صحیح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ نالے نا کافی بھین بھرا میرے کہہ رہے سیگے کہ نا تہاڈی لالٹین جیہڑی اوہ خراب ہو رہی اے تے ایہنوں نا تسیں رنگ کر لو تے جداں تسیں اپنے گھر نوں کردے آ۔ پر فی الحال تے ایہہ رنگ کرن دے قابل نہیں ہیگی، کیونکہ گندی بہت زیادہ ہوئی پئی۔ ایہنوں پہلے دھوواں گے، صاف کراں گے، سکا کے فیر ایہنوں رنگ کراں گے۔ جیہڑا وی رنگ کراں گے انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے۔ آ لکڑاں ہن جوڑ لئیے وچ، ہیں؟ لالٹین دھو دتی؟ لالٹین دھو دتی اے تے ہن سک جاوے نا تے فیر ایہنوں ایہنے ہن رنگ تاں نہیں ہونا؟ ہو جانا۔ نہیں، ایہہ گلی ہے کہ گلی کتھے رنگ ہونے، ایہنوں سکانا پینا، فیر رنگ ہونا۔ سکدی اے نا، اونی دیر آپاں کھڈا صاف کر کے تے لکڑیاں جوڑ لیاں۔ چلو، ایہنوں الٹا کر دے اوتھے۔ شیشہ ایہدے تے رکھ، ایہدے تے رکھ شیشہ۔ ڈگ جو۔ اوہ نہیں ڈگدا یار، اوتھے مٹی ہے۔ اینج الٹی، اوہ ایہدا سوراخ کر دے نا اینج نوں، تاکہ پانی وچوں نکل جائے۔ آہ وی ایتھے۔ آہ دیکھ، الٹا رکھیا تے پانی نکلنا شروع ہو گیا نا۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ ڈنڈے ڈنڈے وی بڑے سارے پئے آ۔ دیکھ، آہ کنی سیونک۔ ایہدے وچ نہیں ہیگی سیونک، اوہ تاں مر مر گئی اے۔ آہ ایہدے وچ اپنیاں پاتھیاں پئیاں۔ ایہہ بال لواں گے اج، ہیں؟ یا سویرے صبح صبح۔ صبح ناشتے وقت۔ آہ پھڑ اوتھے جوڑ۔ میں تینوں دتی جانا، توں جوڑی جا۔ آہ وی دوائی اے۔ ایہہ گوری دی خوراک اے امی۔ ایہہ اک شاپر خالی ہیگا۔ ہاں۔ ہاں۔ لو جی مقدس، ایہہ لکڑاں بچ گئیاں۔ فل بھر گئی۔ ہاں، کھڈے چوں بھریاں گئیاں۔ کھڈا وی چھوٹا جیہا اے نا، کھڈے چ آ گئیاں۔ آہ میں سک باہر رکھ کے امی دے حقے حقے واسطے کہ ایہناں دی اگ جیہڑا نا لانگ ٹائم چلدی اے۔ نہیں، نہیں، حقہ جلدی دیر کڈھ جاندا، چھیتی ختم نہیں ہوندا۔ آہ ڈنڈے ہیگے لمبے۔ نہیں، ایتھے پئے رہن نے، ایتھے بل جائیں گے، جھاڑو جھوڑو پھیر دے بس۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ تے ایہہ دھپ رہے نوں کلر کر کے تے آپاں دھپ تے رکھنا سی۔ فیر؟ فیر تھوڑا جیہا کر کے دیکھ، جے اگر وارے کھاندا تے ٹھیک، نہیں تے فیر سویرے کراں گے۔ ہوندا کہ نہیں؟ ہاں، ہلا کے۔ پچھے کر کے، پچھے کر کے، دور کر کے۔ ایتھے کر رہی ہاں۔ ہاں، تھوڑا دور کر کے کر نا، لاگے کیوں کر رہی ایں؟ لو جی، ایداں دا ہویا۔ ویکھ نا۔ پانی وی ہیگا ایہدے چ اجے۔ اک کوٹ ہن کر دے تے دوسرا صبح کراں گے۔ ہاں، اک کوٹ صبح ہو جائے، ڈبل ہو جائے گا۔ ویسے دیکھو نویں ہو گئی، سوہنی ہو گئی، ہے نا؟ ہور۔ ایہناں جی گریپ فروٹاں نوں ساڈے کول ہفتہ ہو گیا تے اجے تک نہیں مکے، ہیں؟ آہ ویکھو کی کردی اے۔ گوری، گوری وی گریپ فروٹ کھان لگی اے۔ ایہہ صبح دی باندری طرح نا ٹپوسیاں ماردی اے۔ راتی ایہنوں بلے نے وی ماریا، امی کہہ رہی اے۔ تے ہن تے بڑی ٹپوسیاں ماردی ہوگی۔ ٹپوسیاں ماردی ہوئی، راتی کٹ کھادی ایہنے، مار کھادی اے۔ لو، دروازہ اسی رات نوں اس واسطے کھلا ہی رکھی دا تاکہ ایہہ جیہڑی اے اندر آ کے سوں سوں جاوے یا بیٹھ جاوے۔ ایہہ باہر پھردی اے، دیواراں تے، چھت تے۔ کم دیکھو، کم دیکھو۔ آہ دیکھ لو۔ تیرے منو ایدھر اک مارنی۔ لو، جیہڑی ساڈی گوری اے نا، ایہہ مقدس دے گریپ فروٹ کھان لگی سی، بچ گیا اے۔ تے نالے نا آٹا وی ختم ہویا ہویا وا تے مینوں بھکھ بہت لگی، تاں ہی میں گریپ کھان ڈئی۔ نہیں تے میں انے دناں دا کھادا ہی نہیں ہیگی۔ ہن کی کرنا چاہیدا؟ فیر رس لائیے؟ توں چائے بنا تے میں رس پھڑ لینا۔ ہاں، اج ناشتہ رس تے چائے دا کردے آں، دوپہر نوں دیکھیا جائے گا فیر، ہیں؟ اوئے، آ، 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 بھونڈی پچھے آ۔ آ، آ، آ۔ لو جی، ماشاءاللہ، ایہہ مصالحہ جیہڑا نا تیار کر رہے آں اور کس واسطے تیار کر رہے آں، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ سیمنٹ جیہڑا اسی تیار مصالحہ کر رہے آں نا، اسی ایتھے لگانا، کیونکہ کلر جیہڑا نا پانی پے پے کے تے خراب ہون ڈئی اے تے دیوار نوں پانی پیندا پیا، تے اس کر کے نا فیر اندروں وی کلر والی ہو گئی تے باہروں وی۔ ایہنوں ہن سیمنٹ لا داں گے تاکہ فیر بچت ہو جائے گی۔ اور دیوار تے تسی اپر دیکھ رہے ہونے بنیرے تے نا دوسرا کلر جیہا جیویں بنیا پیا وا، کیونکہ بارشاں دا پانی پے پے کے نا۔ تے ہن اسی سوچیا کہ ایہناں دے اپر وی نا سیمنٹ لا دئیے، کیونکہ تریل جدوں ڈگنی اے نا تے فیر ایہنے سیلاباں جیہے بن کے تے فیر خراب ہو جانی دیوار۔ صرف بنیرے تے لگاواں گے تاکہ بنیرا، کیونکہ بنیرے تے نا کلر بن گیا وا۔ تے جیہڑے نیں ایتھوں پٹ کے نا تے ایتھے وی نا دوسرا پکا کرن لگے، کیونکہ نا ایتھے وی کلر جیہا نا اگے اگے پھیلدا جاندا وا۔ تے ایتھے تک، صرف ایتھے تک کلر آ تے ایتھے تک اٹاں لگ جانیاں۔ تے اٹاں جیہڑیاں ساریاں میں ایداں کر کے پٹ دتیاں وا۔ ہن جیہڑی گوری اے نا، ایہنوں نا کھلن دا نا موقع مل گیا، جگہ مل گئی اے۔ گوری، او تیرے پیو دیاں سنتاں کراں، ہیں؟ چک ویکھ ماردی، چک ویکھ ماردی، ہیں؟ لتی وی کھادی جا رہی مٹی۔ ہن دو پیراں تے کھڑی ہو گئی۔ اوئے، کملی تے نہیں ہو گئی اے؟ مٹی کھادی جا رہی۔ ہے، ایہہ گوری دے کم دیکھو، واہ جی واہ۔ قمیض پھڑ لئی، نہیں چھڈن نہیں ڈئی۔ ایہہ فیر پھڑ لئی، فیر پھڑ لئی۔ اوئے۔ صحیح اے۔ میں کہیا ودھیا ہو گیا۔ مقدس۔ ہاں جی۔ باندری اتے چڑھی، کداں؟ میں بہت ودھیا ہو گیا۔ پتہ کی گل اے، ایہہ اٹاں ایتھوں چک لواں گے نا، تے فیر کلر اگے ودھے گا نہیں۔ امی، آہ جیہڑی اٹاں سائیڈاں تے جوڑیاں نا، ایہہ میں کہیا چک لواں گے، کلر فیر اگے ودھے گا نہیں۔ صحیح اے امی؟ کداں؟ یار، آہ اٹاں چک لواں گے نا۔ اچھا، یعنی کہ اٹاں چک دینی اے۔ ہاں۔ ایتھوں سدھے کھڈے تک۔ کھڈے تک؟ نہیں، کھڈے تک نہیں لے جاواں گے آپاں، ایتھے تک لاواں گے، کیونکہ اگے کلر نہیں ہیگا۔ ایتھے ایس کیاری تک۔ الحمدللہ جی، ایہہ سارا وی ہو گیا۔ اج تے سیمنٹ بنایا، ایتھوں وی صفائی ہو گئی۔ تے ایدھر امی جان اپنی کاراگری کر رہے ہن۔ جیہڑا سیمنٹ تھوڑا بہت بچیا سی، اوہ میں ایتھے لایا سی تے امی اوتھوں ہتھاں نال ٹھیک کر رہے۔ بس کرو امی، ہتھاں تے کٹن لگ جانا جی سیمنٹ۔ چھڈ دیو، ایہہ ہتھ بڑے کٹدا جے۔ جیہڑے اوزار وغیرہ میں دھو دتے۔ ہن ساڈے گھر دی کچھ اس طرح لک لگ رہی اے، صاف وی ہیگا الحمدللہ۔ تے ہن آہستہ آہستہ جی اگے اگے پکا وی ہو جائے گا، اینڈ تک، ایہہ درخت تک۔ مقدس دی جی طبیعت نہیں صحیح، اس واسطے آ کے لیٹی ہوئی اے۔ کہندی ٹھنڈ لگ رہی اے، سردی اجے آئی نہیں اے۔ ہاں جی، کوئی بہتر ہوئی طبیعت؟ ٹھنڈ گھٹی کہ نہیں؟ دھپ تاں ہے کوئی نہیں۔ فیر اس طرح کر، پیٹی چ وڑ جا، اتے ٹھنڈ نہیں ہونی، اک رضائی اتے کر لئیں۔ الحمدللہ جی، گھر دی صفائی وی ہو گئی اے اور جو سیمنٹ وی جیہڑا نا پلستر وی ہو گیا وا۔ تے ہن صرف رہ گیا کہ پھل جیہڑا نا بہت زیادہ گندے ہوئے پئے آ۔ دیکھو کنی مٹی اتے چڑھی پئی اے۔ جدوں ایہنوں دھوواں گے نا تے چمک جان گے۔ تے ہن ایہناں نوں دھونے آں تے اسی گملے نوں وی دھو دینے، اکٹھیاں نال دھوواں گے۔ صرف پھل صرف دھونے آ، باقی گملے صحیح اے۔ دیکھو لال پھل دے اپر پانی پیا نا تے کڈا سوہنا ہو گیا، چمک گیا تے کنی مٹی اتے جمی سی۔ آہ دیکھو کداں تنکے ڈگدے پئے آ، دھوتے گئے آ ماشاءاللہ پھل۔ تے آہ دیکھو بارش وی ہو گئی۔ ہن تسی اک چیز تے غور کرو کہ دروازے دے اپر پھل جیہڑے لاہ دتے نا، تے ہن ایداں لگن ڈیا، عجیب جیہا لگن ڈیا، سنا سنا گھر ہے نا، سنا سنا دیوار جیہی لگن ڈئی۔ تے جدوں پھل فیر دوبارہ لگانے آ، فیر دیوار جیہڑی اے پھلاں دے نال سج جانی۔ لو جی، ماشاءاللہ فیر دروازے دی رونق واپس آ گئی اے، چمکدار پھلاں دے نال۔ جدوں صفائی کری دی نا، جھاڑو پھیری دا، تے سب توں پہلے مٹی ایہناں دے اتے اڈ کے آندی اے، تے یا ہوا کوئی گڈی شڈی نکلے نا یا گلی چوں گزرے، تے دھوڑ ساری اڈ کے ایہناں وچاریاں تے پئی جاندی اے۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ میں کہیا چرخا رہندا وے وچارے نوں وی صاف کر دئیے۔